حضرت علی پاک فرماندے نے ہووے علی تے ڈر جائے اللہ اکبر کبیرہ. علی پاک آمدے نے سارے مکے دے کافر تے قریب قریب جتنے گاؤں سن ایک ایک بندہ یا دو دو آئے سن, اگر ساری بلادری قبیلہ رشتہ دار یار سجن ساتھی سارے بھی لے کے علی دے مقابلے چاہ جاندے, علی نو کسی دا ڈر نہیں, بس محمد دی نگاہ علی تے رہنی چاہیے, علی تے محمد دی نگاہ رہنی چاہیے. اللہ اکبر کبیرہ. حضرات گرامی توجہ ہوئے, میرے نبی علیہ السلام جدو نکلے نا باہر تو خلاق عالم نے فرمایا محبوبہ مٹی پھاڑ, ایک مٹھ مٹی لی لی, حکم ہے محبوب انہاں دے اوتے سٹو. اللہ اکبر. ان کافر کیا بالکل دروازے دے سامنے کھڑے سن نہیں, اوتے پورے مکان دا انہاں گھراؤ کیتا سی, 1 2 4 5 10 نہیں سن, کئی درجن کافر سن حضور دے مقام دا جنہ گھراؤ کیتا سی, کئی درجن. حضور نکلے تے حکم ہویا مٹی پکڑو تے نہ تے سراں چ سٹو. اے ہن ذرا توجہ رکھیا جس گل نو تساں اپنی زندگی چ نہیں بھولنا. حضور نے مٹی پھڑی سٹی انجے پئی انجے, سٹی انجے تے پئی انجے. ہن جتھے جتھے تانوں انہاں دی بلادری دا بندہ لبے نا انہاں نال تساں باس نہیں کرنی, تساں کہنا ہجرت پڑھو, سٹی انجے پئی انجے. اور جدو میرے نبی نے مٹی پھینکی نا قدرت نے کیا خوب فرمایا. اللہ فرماندا ہے وَمَا رَمَيْتَ إِذْ رَمَيْتَ وَلَكِنَّ اللَّهَ رَمَى. سونے تو نہیں سٹی, یہ تے میں سٹی ہے. سونے تو نہیں سٹی, یہ تے میں سٹی ہے. سونے تیرے ہاتھ نہیں, یہ تے میرے ہاتھ نے. جس ہاتھ نو رب اپنے ہاتھ آکھے, جس ہاتھ نو رب اپنے ہاتھ آکھے, ہووے کافر جیڑا وکھ آکھے, ہووے کافر جیڑا وکھ آکھے. تسی بھی سارے کہہ لو جس ہاتھ نو رب اپنے ہاتھ آکھے, ہووے کافر جیڑا, ہووے کافر جیڑا وکھ آکھے. نبی علیہ السلام نے انج چھٹی تے جننے کافر چار چ پھیرے حضور دے مقام دا گھراؤ کر کے کھلوتے سن سارے دے سراں چ کھے پئی مٹی پئی. شیطان پھر انسانی روپ دار کے انہیں ویکھیا تے سارے اکھاں پہ مال دے نے تے سر پہ کھرک دے نے. شیطان نے ایک نو ہلایا, دوجے نو, تیجے نو, چوتھے نو, پنجویں نو. اے ہوش کرو, او کی ہویا جے؟ او آندے نے طوفان آندھی آئی, دھوڑ اڈی ہے, اکھاں چ پئی, سر چ پئی. شیطان آندا نہیں, اے او محمد صلی اللہ علیہ وآلہ وسلم, او تواڈے سراں چ کھے پا کے نا او لگا جاندا جے گا. تواڈے سراں چ بولو تو صحیح نا, تواڈے سراں چ کھے پا کے ہیں. دیکھو ماشاءاللہ میں تانوں نہ بولو وقار بولدا پیا. ماشاءاللہ مینوں کو 2 2.5 3 مہینے ہو گئے نا داڑھی دا وعدہ کرایا وقار صاحب نے. ماشاءاللہ داڑھی رکھی ہے تے میرے نال انہاں وعدہ کیتا سی میں پوری داڑھی رکھاں گا تے ماشاءاللہ ہجے انہاں نے تھلوں کٹا کے بابا پوری کر لئی ہے. دعا کرو یہ پوری ہو جائے, آکھو آمین. سبحان اللہ, سبحان اللہ, سبحان اللہ. کمل صاحب ہاتھ کھڑا کرو. آج تو بعد تسی داڑھی نہیں کٹاؤ گے, پوری کرو گے. نبی کریم دی سنت ہے. نہیں بس کوشش نہیں کرنی, اے حضور دی سنت ہے, اے دے تے نہ نہیں کرنی. ٹھیک ہے کہ نہیں؟ تسی اپنی گل میں تواڈے نال کر رہے ہیں, ٹھیک ہے کہ نہیں؟ اے کٹانی نہیں. نبی کریم دی نعت ہے تانوں کہ اگر تساں ہن کوشش والا لفظ بولیا نا پھر حضور دی شفاعت تے بھی امید نہیں رکھنی چاہیے, کیونکہ میرے مصطفیٰ دی شفاعت دے تسی زیادہ حقدار ہو چونکہ تسی سرکار دی نعتاں پڑھ دے. ایک دفعہ کھڑے ہو, ایک دفعہ کچھ نہیں ہوتا. سبحان اللہ.
کوئی نہیں گل کھڑے ہو اے مووی چ کرو جی کیمرے چ کرو ادھر ذرا نعرہ تکبیر ادھر نعرہ رسالت نعرہ حیدری لو جی ہون پکا ہو گیا کام سبحان مسجد چ وعدہ ہو گیا ہے ہن سارے تساں ویکھ لیا ہے تو ماشاءاللہ اے مینوں امید نہیں ہن تے یقین ہے جو کیڑا بندہ مسیتے وعدہ کر لے تے باہر نکل کے مکر جائے تو پھر بندے پتہ ہوتے متعلق کی خیال رکھ دے نے اے پھر تانوں پتہ ہی ہے ماشاءاللہ ہن مسیتے وعدہ ہویا ہے تے وعدہ بھی کسی عام بندے نہیں کیتا نبی دے ثنا خان نے کیتا ہے تے ثنا خان دا بڑا مقام ہے سبحان اللہ ماشاءاللہ ہے انشاءاللہ میں ہوندا رہیا تے ہولی ہولی جڑے جڑے بندے محفل کراندے نو بھی داڑیاں رکھن گے انشاءاللہ تعالی اللہ یا رسول اللہ یا سبحان حضرات توجہ چاہنا بات دور نکل گئی ماشاءاللہ ویکھو کہنا ایک نو سی لبے دو نے نیکیاں نہ جنیاں مردی کھٹ لو بندے دی نیت تے ڈیپینڈ ہے اس واسطے نیکیاں نے اے داڑھی رکھن گے انہاں دا چہرہ خوبصورت ہوئے گا حشاش بشاش ہون گے وجدانی کفیت ہوئے گی کی پتہ میرا مصطفیٰ کرم کر چھڑے میرا مصطفیٰ کرم کر دے تے حضور کو ہمیشہ کرم دی امید رکھنی چاہی دی ہے جیڑا نالے چہرے تے سنت رکھ کے نبی دی داڑھی رکھ کے نبی دی نعت پڑے گا نا میرا نبی انہوں زیادہ پسند کرے گا اس واسطے اس بندے دا عروج بھی زیادہ ہو دے گا تو میں عرض کر رہا سا اگر داڑھی شریف دے گفتگو شروع کر دیا تو 2-3 گھنٹے لنگ جانے نے یہ موضوع بڑا طویل ہے اس واسطے میں انہوں چھیڑنا نہیں چاہتا حضرات توجہ چاہنا میرے نبی علیہ السلام نے مٹی پھینکی سارے دے سیرہ چ پئی شیطان نے آکھیا تواڈے سیرہ چ کھے پا کے کی پا کے ہائے ہائے کیسی گل تواڈے سیرہ وچ کھے پا کے او انہاں نا پبے چوکے نے اندر دھیان ماریا دیواراں سن ادو چھوٹیاں چھوٹیاں انہاں کہا محمد کے اندر لیٹے نے تسی آندے پیو انہاں فوری دیواراں پھیلانگیاں اندر آئے ذرا کچھ چادر سرکائی حضرت مولا علی نے آواز لائی انہاں کہا علی تیرے نبی فرمایا تے کدوں دے او تے کدوں دے او سارے دیواراں پھیلان کے پھر باہر آئے نبی علیہ السلام سیدنا صدیق اکبر وال ان اگے کی پوزیشن ہے نبی علیہ السلام نے فرمایا صدیق اج تیرے وال لاؤنا ہے تساں انتظار چ رہنا ہے صدیق پاک نے اکھ لانی تے بڑی دور دی گل صدیق نہ زمین تے بیٹھا نہ چار پائی تے بیٹھا ہے انتظار پہ کر دینے محبوب آن تے دروازہ کھڑکھڑان صدیق تیری محبت عشق دی توہین ہے محبوب آئے صدیق ہاتھ بن کے دروازے تے کھڑا ہوئے لبیک یا رسول اللہ حضور صدیق حاضر ہے حضور صدیق حاضر ہے حضور صدیق حاضر ہے اللہ اکبر سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نال لیا حضور نے سفر شروع فرما دیتا اللہ اکبر کبیرہ حضرات گرامی ذرا توجہ جانا میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ان میرے سرکار جدوں مکہ المکرمہ چوں نکل رہے نے اللہ اکبر کبیرہ اگے ہن پہاڑ دے اتے چڑھنے تے جناب سیدنا صدیق اکبر نے عرض کی تھی سونیا صدیق دے کندے حاضر میں آئے حضور تسی میرے کندیاں تے بہ جاؤ اور دنیا والیوں میرے نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وآلہ وسلم حضور فوراً صدیق اکبر دے کندیاں تے اللہ اکبر کبیرہ او صدیق بڑیاں شانہ والا ہے جی دے کندیاں تے نبی سوار ہویا ہے او علی بھی بڑیاں شانہ والے جیڑا نبوت دے کندیاں تے سوار ہویا ہے صدیق بھی شان والے علی پاک بھی شان والے اللہ اکبر کبیرہ حضرات ایک جنا ہوئے جیدے اتے نبوت سوار ہوئی ہے ایک ہوئے جیدے کندیاں تے علی سوار ہوئے نبوت والے کندیاں تے علی سوار ہوئے دو میں
نشانہ والے ہن صدیق پاک نبی نو بٹھا کے لے کے جا رہے نے تے مگروں کافر رل پہ کافراں سیدنا صدیق اکبر نو ویکھ لیا تے سارے کافراں سیدنا صدیق اکبر دا گراؤ کر لیا انہاں کیا صدیق تیرا نبی کتھے وے تے اے دس تیرے کندیاں تے کون سوارے تے جناب صدیق اکبر نے آکھیا میرے کندیاں تے میرا رہبر رہنما سوار ہے اللہ اکبر یا رسول اللہ یا الہ یا غوث اعظم دستگیر حق فرید یا فرید حضرات گرامی ذرا توجہ جانا انہاں کے صدیق تیرے کنیاں تے کونے آپ نے فرمایا میرا رہبر میرا رہنما ہن جنہ دا سردار ابو جہل ہوئے اس قوم نو کی پتا ہوئے رہبر کنو آندے نے رہنما کنو آندے نے رہبر کنو آندے نے رہنما کنو آندے نے اللہ اکبر کبیرہ ہن کافر کی کہن لگے ابو جہل آندے صدیق نو چھڈو محمد نو لبو محمد نو لبو سارے کہہ لو صلی اللہ علیہ وآلہ وسلم صلی اللہ علیہ وآلہ وسلم سارے کافرہ کیا صدیق نو چھڈو صدیق نو چھڈو صدیق نو چھڈو تسی محمد نو لبو تسی محمد نو لبو تسی محمد نو لبو صلی اللہ علیہ وآلہ وسلم او دنیا والیو قدرت مسکرا کے کہنے لگی کافرو لبن تسی محمد نکلے ہو پر میں بھی محمد دا خدا میں تو انو اپنا محبوب نظریونی نہیں دینا میں تو انو اپنا محبوب نظر آنی نہیں دینا نالے محبوب غیرانو نہیں بکھائی دے محبوب غیرانو نہیں بکھائی دے محبوب غیرانو نہیں بکھائی دے میرے لفظاں تے تھوڑی جی توجہ دیو ٹائم دی بڑی قلت ہے میرے لفظاں تے ذرا توجہ دیو محبوب غیرانو نہیں بکھائی دے اور دنیا والیو اج پڑھے لوگ نے جڑے آندے نے کہ سنیاں دا عقیدہ ہے وے نبی حاضر و ناظر ہے پھر نبی نظر کیوں نہیں ہوندا میں کیا ملا جی تو آڑے وڈیاں نو نظر نہیں آیا اولاد نو کتھوں نظر آنا ہے محمد نو ویکھن واسطے داتا گنج بخش علی حجویری جیسی آنکھ چاہی دیئے آئے آئے محمد نو ویکھن واسطے میرے علی دا عقیدہ چاہیے نبی نو ویکھن واسطے غازی المدین دا جذبہ چاہیے مصطفیٰ نو ویکھن واسطے غازی ممتاز قادری دا جذبہ چاہیے مصطفیٰ نو ویکھن واسطے او دنیا والیو علامہ اکاروی دا عقیدہ چاہیے مصطفیٰ نو ویکھن واسطے حضرات گرامی جولے لال سخی شباز کلندر جیسی آجزی چاہیے مصطفیٰ نو ویکھن واسطے بہاؤدین زکریہ ملتانی دی طرح ساری ساری رات مسلح تے کھلونا پہندے مصطفیٰ نو ویکھن واسطے او دنیا والیو حضرت پیر جماعت علی شاہ جیسا عقیدہ چاہیے مصطفیٰ نو ویکھن واسطے اشاہ امام احمد رضا بریلوی جیسا عشق چاہیے اللہ اکبر حق فرید یا
حضرات گرامی توجہ چاہنا لوگ آندے نے مصطفیٰ نظر نہیں آؤندے میں کیا ملا جی حضور نو بیکھنا ہوئے کسے ولی کامل دی بارگاہ بیٹھ جاؤ مصطفیٰ دا دیدار کرنا ہوئے حضرت قبلہ پیر محمد الیاس ستار قادری دا مرید بن جا تیری تربیت ہوئے تیری اندر عشق پہ محبت دی داستان پیدا ہوئے تیری آنکھیں سے قابل ہو جائے دیدار مصطفیٰ واسطے حضرات گرامی ذرا توجہ چاہنا سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ نو حضور نو لے کے پہاڑ تے چڑھے ہون اگے غار دے اندر داخل ہونے صدیق اندنے سونیا تسی باہر ٹھہرو میں اندر جانا کوئی درندہ نقصان پہنچان والا نہ ہوئے جناب صدیق پاک اندر گئے صفائی کی تھی سوراخ بہت زیادہ سن کپڑا اپنا پھاڑ کے دستار دا کپڑا پھاڑ کے آپ نے سوراخ بند کیتے ایک سوراخ رہ گیا آپ نے آواز دیتی سونیا اندر تشریف لے آؤ حضور اندر تشریف لے آئے صدیق دی چولی ہے نبی دا چہرہ ہے میرے نبی نے صدیق دی چولی وچ سر انور رکھیا حضور آرام کرن لگ پے او جڑا ایک سوراخ رہ گیا سی صدیق پاک نے اوتھے اپنے پیر دی ایڑی لگا دیتی تے جدوں ایڑی لگا دیتی اوتھے ایک سپ رہندا ہے سپ بڑے سالاں تے رہندا ہے اونے سنیا سی اس غار وچ نبیاں دے سلطان نے آنا ہے سب انتظار پیا کردا سی کدوں سونا آئے گا کدوں محبوب آئے گا تے میں جلوہ کراں گا ہر رستہ انہیں حضور دے دیدار واسطے ہر رستہ حضور دے دیدار واسطے ہر رستہ حضور دے دیدار واسطے انہیں تیار کیتا ہے لیکن اج موسم آیا ہے اج دیدار دا ویلا آیا ہے تے سارے سوراخ بند نے اللہ اکبر رومی کشمیر تاجدار کھڑی حضرت میاں محمد بخش رحمت الرحمان کشمیر دا بابا بولیا اللہ تعالیٰ تاجدار کھڑی دے مزار ہوتے لات داد رحمتہ تے برکتاں دا نزول فرمائے آپ نے کیا خوب عکاسی کی دیا فرمانے نے آسے آسے عمر گزاری آسے آسے عمر گزاری تے جلے خاری ہزار آسے عمر گزاری تے چلے خاری ہزار مالی باغی نہیں ویکھن دیندا تے جد آیاں نے بہار مالی باغی نہیں ویکھن دیندا جد آیاں نے بہاراں اللہ سب پندہ صدیق عاشق تم ہی ہیں عاشق ممیاں ہیں آج ڈے تھے حضور دے خلاف بیان دیندے پھر دینے گستاخ تے بے ایمان نالے کلمہ پڑھ دینے نالے گستاخیاں کر دینے انہاں نالے تے سپ چنگا ہے تے جی انہوں شریف آکھاں تے پھر بھی ٹھیک آں محمد دے دیدار وچ ترستا تے ہے نا پیا اچھا کہہ دیو ماشاءاللہ سارے بولو آکھو سارے سبحان اللہ حضور دے دیدار وچ ترستا تے ہے نا پیا کون سب حضور دے دیدار وچ اللہ اکبر سارے سوراخوں نے چیک کیتے ہر سوراخ باندھے ایک سوراخ گئے گوشت ایڑی
تے سپ نے ہن کی آکھیا آہا سپ آندا پیارے صدیق اینو ڈنگ نہ سمجھی میں اونا چوں نہیں میں اونا چوں نہیں اے صدیق عاشق تو بھی ہے عاشق مویاں اے ڈنگ نہیں اے میری محبت دا تقاضا ہے اے میرے عشق دا تقاضا ہے اے میرے پیار دا تقاضا ہے میرے پیار دا تقاضا ہے اے صدیق اور رستہ کوئی نہیں اللہ اکبر کبیرہ صدیق پاک دی ایڑی نو جدو سپ نے ڈنگ ماریا مسلمانوں زہر دی کفیات نے اثر کیتا اکھاں چوں آنسواں دی قطار لگ گئی تے مسلمانوں صدیق نے ایڑی نہیں اٹھائی سپ نے ڈنگ مار دیتا ہے صدیق نے ایڑی نہیں اٹھائی صدیق دا کی نظری ہے او سپا ڈنگ تے ڈنگ ماری جا میں یار واسطے ایڑی نیچے کرنی ہوئی کوئی نہیں اللہ اکبر کبیرہ تے جیدوں اکھاں چوں آنسو نکلے اللہ اکبر کبیرہ اکاڑے دی زمین تے رہن والیو ذرا سن لو وہ قاری محمد ریاض صاحب دی قاری محمد ریاض صاحب دی دعوت جمع ہون والیو مرکزی ادارہ صراط مستقیم دی دعوت یون والیو ذرا سن لو انہیں ڈنگ ماریا صدیق دیا کجوان سو نکلے تے چہرے مصطفیٰ دوتے رخسار مصطفیٰ دوتے صدیق دیا اکھاں دی آنسو حضور دے چہرے دے پہ میرے نبی کریم نے اکھ کھولی حضور نے فرمایا صدیق رون دی وجہ کی ہے سونیا سپ نے ڈنگ ماریا ہے میرے نبی فرمایا صدیق ذرا ایڑی ہٹا دے اللہ اکبر کبیرہ صدیق ایڑی ہٹا حضرت صدیق نرز کی تھی سونیا درندہ اندر داخل ہوئے گا نقصان دے گا عذیت دے گا میرے نبی نے فرمایا اے صدیق اے اونا چوں نہیں جڑے باہر کھلوتے نے اے اونا چوں نہیں جڑے باہر کھلوتے نے اللہ اکبر کبیرہ صدیق نے حکم رسول ہوتے ایڑی ہٹائی ڈنگ اندر آیا سپ اندر آیا ان سپ نے آکے مصطفیٰ کریم دے وجود دیا پھیریاں لینیاں شروع کر دی دیا او دنیا والیو او سپ بھی کڈا خوش نصیب ہے جڑا محمد دے وجود دیاں پھیریاں پیا لیندہ اللہ اکبر کبیرہ اندہ بڑے سالوں تو انتظار پیا کرنا سا اے جڑیاں سی معافنا کرنے ہیں ایک آدھے لئی اے بھی تے حضور دے دیدار لئی اے بھی تے حضور دے دیدار واسطے ساڑھے جڑے پروگرام اللہ دی قسمیں سانو کو قریب ہو کے پوچھے ساڑھی تلاوت حضور دے دیدار واسطے ساڑھی نعت مصطفیٰ دے دیدار واسطے ساڑھی نماز مصطفیٰ دے دیدار واسطے ساڑھا ذکر و اذکار مصطفیٰ دے دیدار واسطے ساڑھی سخاوت مصطفیٰ دے دیدار واسطے ساڑھی عبادت مصطفیٰ دے دیدار واسطے ساڑھی ریاضت مصطفیٰ دے دیدار واسطے ساڑھا صلاۃ و سلام مصطفیٰ دے دیدار واسطے نقیب دی محفل دا ہے کہ جملہ مصطفیٰ دے دیدار واسطے ساڑھیاں تے راتاں گزر دیاں نے ذکر وچ تے تاوی مصطفیٰ دے دیدار واسطے اور ایک کل 10واں چیلم ایک عرس دا پروگرام ہوندا تے صرف مصطفیٰ دے دیدار واسطے وگرنہ انج قوم ہر روز کسے واسطے جمع نہیں ہوندی کوئی ایک دن جمع ہو جائے گا کوئی 2 دن ہو جان گے اے حضرات جدوں دی ہوش سنبھالی ہے ہوش سنبھالن تو پہلے دی گل پہ وینے ہاں مسجداں چ جلسے ہوندے نے مدارس چ جلسے ہوندے نے درباراں تے جلسے ہوندے نے تے ہوش سنبھال کے ہن تک پہ وینے ہاں مخلوق لگی ہوندی ہے مصطفیٰ دے دیدار واسطے شاید کدلے حاضری قبول و منظور ہو جائے اکھ لگ جائے تے دیدار مصطفیٰ نصیب ہو جائے ایسے ہوتے مسلمانوں صوفی سردار فیصلہ آبادی نے بڑے کمال دی عکاسی کی ہے صوفی سردار فیصلہ آبادی آندہ ہے کھلی رکھیے نینا والی باری کھلی رکھیے نینا والی باری
اڈیک سانو اے مدنی دی کدوں آوے گی ساڈی ہن اے واری کدوں آوے گی ساڈی ہن اے واری اڈیک سانو اے مدنی دی اج دل میرا اے تھک تھک کردا او دیان دا اقرار اج دا رات کڈیے اڈیک وچ ساری رات کڈیے اڈیک وچ ساری اڈیک سانو اے مدنی دی ہے میں تے تسی حضور دا ہر عاشق حضور دے دیدار دا منتظر ہے لیکن اتنے میں عرض کر رہے ہیں سب انتظار دا منتظر سی اج پھر دیدار ہویا میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا صدیق اتنو ڈھنگ نہ ماردا اگر کوئی رستہ کھلا ہوندا صدیق تے محمد دا عاشق ہے صلی اللہ علیہ وآلہ اللہ تو ان بار کی کفیت ہے کافر لب دیا لبان دیا اس غار دے منہ اگے آ گئے حضور نو لب دیا غار دے منہ اگے آ گئے تے پیران دے نشان ویکھ کے نا ایک کافر آندا ہے منو تے پاویں نہ منو بندے ایتھے ہی رہے پچھوں پیر ایک آیا ایک بندے دا ایتھے آ کے دو بندیاں دے ہو گئے نے بندے ایتھے ہی نہیں ابو جال آندا ہے عقل دی تیری مت وج گئی تینوں جالا نہیں دستا پیا تینوں جالا نہیں دستا ہونے جالے دا کرتب بھی سن لو مکڑے دا حضور جی تو ہوئے نا اندر داخل اللہ اکبر کبیرہ اللہ کہا مکڑیا تینوں میں اس لیے پیدا کیتا سی کہ میں تیرے کلو اپنے یار دا دفاع کرانا ہے ہائے ہائے مکڑیا دے رہے دے اتے جالا تان دے میرا یار اندر داخل ہو گیا تو ذرا جالا لا جالا تو ایتھے لانا ہے تو میں کافر دیاں اکھاں کے جالا نہ لا دیاں تو منو محمد دا خدا نہ آکے آئے مکڑے نے جالا لا دیتا اللہ اکبر ایسے واسطے آن دینے مکڑے نو مارنا نہیں چاہیے دا تُسی جالا ضرور صاف کرو لیکن مکڑے نو مارو نہیں ہے لیکن چھپکلی نو مارو جدو چیخا جلائی گئی سی نا حضرت ابراہیم علیہ السلام واسطے تے چھپکلی پھوکاں بھی مار دی سی کہ آگ ہور بلے والا تیری پھوک نہ لگ بل جانی سی ہے تے پھوکاں بھی مار دی سی آگ بل جائے اس واسطے چھپکلی نو مارو تے ثواب ہے لیکن مکڑے نو نہ مارو انہیں حضور دی محبت میں جو سگار گیا اپنا کم کیتا ہے تھوڑا جا سارے اچھا کہہ دو سبحان اللہ اللہ اکبر کبیرہ انہاں کہا بھئی ابو جال کہنے لگا اگر اندر بندے ہوندے تھے جالا تو لے جانا سی نا یہ تو کوئی بڑا پرانا کام لگائے تھے خیر البتہ انہاں کہا کھوجی لبو وہ بندے مکے کر لے کوئی دو ترہ کھوجی لب کے لے آندے کھوجیاں نے کوئی ٹائم لا دیتا لبن لبان وچ اپنے معاملات دے اندر اس دائیں بائیں اگے پیچھے پھر پر آگنا تے آگے غار دے منہ اگے انہاں کہا پاویں منو تے پاویں نہ منو بندے ایتھے ہی نے کھوجیاں بھی کیا بندے ایتھے ہی نے ابو جال نے ایک کھوجی نو رکھ کے چانٹ ماری انہوں نے کہا تیری مات بچ گئی تیرو جالا نظر نہیں آؤں گا قدرت مسکرا کے فرمان لگی جے توانو میں تواڈے سردار کلو نہ مرواواں تے منو محمد دا خدا کنے کہنا ایک دوجے نو مارو ایک دوجے دے نال لڑو ایک دوجے دے نال لڑو میں یار توانو وکھانا ہی نہیں میں یار توانو وکھانا ہی نہیں اللہ اکبر کبیرہ او دنیا والیو اللہ اللہ قربان جاواں صدیق نے کیا سونیا کافر غار دے منہ اگے حضور فرمایا اللہ میرے نال صدیق آندے نہیں اللہ تی اللہ دے رسول صدیق دے نال اللہ اکبر کبیرہ ہن کافر ہوتے ہی گلاں کر دے کراندے سارے دے سینہ چ کھے پے گئی سارے واپس ٹر گئے اللہ نے اپنا یار انہاں نوں نظر آون ہی نہیں دیتا اللہ محبوب نظر آون ہی نہیں
نہیں دیتا. حضرات گرامی ذرا توجہ چاہنا. لیکن صدیق پاک بھی اج بڑی محبت نال بڑی عقیدت نال حضور دا حسن و جمال پہ ویندے نے. اج وچ کوئی سوال کرن والا بھی نہیں, اج کوئی جواب پوچھن والا بھی نہیں. اج ایک اللہ دا رسول ہے, دوجا صدیق ہے. صدیق نظراں جما کے مصطفیٰ دا جلوہ پہ ویندے نے. صدیق اکبر دا نظریہ ہے النظرہ الی وجہ رسول اللہ. سونیا تیرا چہرہ ہوئے محبوبہ, تیرا حسن و جمال والا خوبصورت چہرہ ہوئے, میری آنکھیاں ہون میں تہاڈا جلوہ ویندا رہواں. عاشقاں دے سلطان حضرت سلطان باہر رحمت الرحمان آپ نے بڑے کمال دی کاشی کیتی ہے. آپ فرمانے نے صدیق نے ڈنگ کھادا او بھی عشق وچ حضور نو کندھیاں تے اٹھایا, او بھی عشق وچ. صدیق نے جھولی دے اندر سر انور رکھیا تے عشق دے اندر صدیق نے کافراں نال ٹکر لئیے حضور دے عشق دے اندر. عاشقاں دے سلطان نے کیا خوب کاشی کی تھی. آپ فرمانے نے ایمان سلامتی ہری کوئی منگدا عشق سلامت ہے کوئی منگنی مانی شلما غنی عشقوں اے دل نو غیرت ہوئی پر جس منزل نو عشق پچھاوے ایمان نو خبر نہ کائی. میرا عشق سلامت رکھی یا حضرت باہو میں دیا ایمان دہائی. حضرات گرامی توجہ چاہنا. ہن میں بات نو سمیٹنا بھی چاہنا. جدو پھر کافر سارے چلے گئے نے مسلمانوں میرے مصطفیٰ کریم نے اس غار دے اندر پراؤ ڈالیا. تے جدو پھر میرے مصطفیٰ نے فرمایا صدیق ان تیاری کر لو اساں یسرب جانے. اللہ اکبر کبیرہ. او دنیا والیو میرے نبی کریم دی داستان سن رہے ہو, حضور دی ہجرت دی بات عرض کر رہی ہوں. ایک ایک بات بیان کرا, سفر دی ایک ایک گل کرا, بڑا طویل موضوع ہو جانا ہے. میں طوالت کو ڈرنا پیا لیکن مسلمانوں ذرا توجہ چاہنا. میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ہن جناب صدیق اکبر نال نے میرے نبی نے غار دے اندر صدیق تے صبغت اللہ دا رنگ چڑھا دیتا ہے. صبغت اللہ, اللہ دا رنگ, صبغت اللہ, اللہ دا رنگ. ساری تقریر ایک پاسے, اے دو تین جملے ایک پاسے. انہاں جملیاں نو سمجھیا جائے, اس بات نو ذرا سمجھیا جائے. او دنیا والیو ذرا سن لو, میرے نبی نے اپنے صدیق دے اوتے اللہ دا رنگ چڑھایا, توحید دا رنگ چڑھایا. صبغت اللہ, اللہ دا رنگ چڑھا دیتا. اللہ اکبر کبیرہ. تو جدو یسرب دی وادی والے حضور دے استقبال واسطے یسرب چو باہر نکل کے انتظار وچ کھڑے نے, انہاں نو سمجھ نہیں آ رہی انہاں چو غلام کیڑا ہے نبی کیڑا, انہاں چو غلام کیڑا ہے انہاں چو نبی کیڑا ہے. جدو سیدنا صدیق اکبر نے اس چیز دا مشاہدہ کر لیا کہ لوکاں نو پتہ نہیں چلدا پیا انہاں چو غلام کیڑا ہے انہاں چو نبی کیڑا ہے, کہ جناب صدیق اکبر نے اپنے سر تو دستار لا لئی ہے. تے دستار لا کے میرے مصطفیٰ نو پکھا چلن لگ پیا. آئے آئے پکھا چلن لگ پے, پکھا چلن لگ پے. لوکاں نو پتہ لگ جائے غلام کون ہے آقا کون ہے. اور دنیا والیو ذرا صدیق دی
محبت ویکھو، صدیق دی عقیدت ویکھو، صدیق دی الفت دیکھو، صدیق دا پیار دیکھو، صدیق دا خلوص دیکھو، صدیق دی وفا دیکھو۔ حضرات گرامی ذرا توجہ چاہنا، جدوں لوکاں دے ذہن دے اندر اس چیز دا پتہ ہی نہیں اتر رہا، صدیق نے دستار نو پکڑ کے پکھا دینا شروع کر دیتا، ہوا دینی شروع کر دیتی، لوگ سمجھ گئے اے صدیق ہے اور رفیق ہے۔